ناراضگی دا اظہار کرنے بیان تے انہاں دی نظر اے ہلو انہاں دی نظر جڑے بھی دوست پردیس رہ گئے جابر بھائی جڑے بھی دوست پردیس رہ گئے یا ہی دے پردیس بیٹھے اے گل صرف تقریبا سمے ہنے کو اسی جڑے پردیس کٹی وجہ جڑے نہیں کٹی وجہ کوشش کر سکتے وہ بھی سمجھ سکتے کیونکہ گانا آکھن دے تھوڑا آکھن دے بھی بڑا زور لگدے اگر تھوڑی توجہ کرنا اس طرح میرا زور نہیں کم دا توجہ نہ کوئی منگ میں دی
Oh,